الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں عادی شیرازی، ایہہ تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ تے ناظرین، میں ایتھے ٹاؤن شپ گرین ٹاؤن موجود ہاں تے ایتھے جناب ایہہ عطا تارڑ دا حلقہ ہے تے نال بلاول بھٹو زرداری تے نال تحریک انصاف دے جناب جیہڑے نیں امیدوار ملک ظہیر عباس کھوکھر نیں۔ ایہہ جناب ریلی جیہڑی ہے نا، ایہہ نون لیگ دی آ رہی ہے تے جناب نال ایہہ جیہڑی ریلی کھڑی ہے، ایہہ جناب پیپلز پارٹی دی ہے۔ تے جناب کل تے دوست سن آپس وچ تے ہن اک دوجے دے جناب دشمن بن گئے نیں۔ سیاست ایہو جیہی چیز ہے جیہڑی ہر چیز ہی بھلا دیندی ہے انسان نوں، پورے یعنی کہ دشمنی بھلا دیندی ہے، دوستیاں وی بھلا دیندی ہے، سب کجھ بھلا دیندی ہے۔ سیاست اک عجیب رنگ ہے جناب۔ ایہہ ریلی جیہڑی گئی ہے، ایہہ جناب ریلی جا رہی سی نون لیگ دی، اوہ چلی گئی عطا تارڑ دی۔ تے ناظرین، ایہہ جیہڑی ریلی ہے، ایہہ پیپلز پارٹی دی ہے۔ بلاول بھٹو زرداری جیہڑے نیں، اوہ ایتھوں دے امیدوار نیں ایم این اے دے۔ تے ایہہ جناب اوہناں دی ریلی ہے۔ دوسری سڑک توں جناب اوہ گزری ہے، اس دوسری جانب وی روڈ تے اوہناں دیاں گڈیاں کھڑیاں نیں پیپلز پارٹی دیاں۔ لیکن ناظرین، ایہہ ریلی ایہناں دے نال جیہڑی گزری ہے، اوہ نون لیگ دی ہے، ایہہ پیپلز پارٹی دی ریلی ہے۔ ایہہ آمنے سامنے جیویں ٹریناں the cross وجدا، ایہناں دا وی کراس وجیا آپس وچ۔ تے ناظرین، مقابلہ بڑا ٹف ہے ایتھے۔ پوزیشن جیہڑی ہے تناں کینڈیڈیٹاں دی بڑی سٹرانگ ہے۔ ایہہ نیں جی ملک اسلم صاحب نیں جی۔ ناظرین، ایہہ ریلی ایتھوں جناب ایہدی شروعات ہون لگی ہے تے اختتام پذیر پتہ نہیں کتھے جا کے ہوئے گی، لیکن ایہہ چنگی تے واپس جائے گی ریلی ہے۔ بلاول بھٹو زرداری دی ریلی ہے جناب، پیپلز پارٹی دی۔ ایہہ مناظر ناظرین میں تہاڈے تک پہنچا رہیا ہاں۔ ایہہ محترمہ بے نظیر بھٹو شہید دی تصویر لگی ہوئی ہے جناب، جنہاں دے اک سیاست دے جنہاں the role آہی، جنہاں پاکستان دی خاطر اپنی جان فدا کر دتی۔ ایہہ اصل سیاستدان سن جیہڑے اس دنیا توں چلے گئے نیں، جنہاں لوک محبت کردے سن دلی طور تے۔ ایہہ دلاں تے راج کرن والی محترمہ بے نظیر بھٹو شہید ہے۔ ناظرین، ایہہ ریلی جیہڑی ہے نا، بس ایہدی شروعات ہون لگی ہے۔ ایہہ لوک جمع ہو گئے نیں پیپلز پارٹی دے۔ تے ناظرین، میں اک ہور تہانوں گل دسی جاواں، ملک ظہیر عباس کھوکھر دی کوئی ریلی نہیں، کوئی جلسہ جلوس نہیں ہے اوہناں دا، نہ کوئی اوہناں نوں کمپین کرن دے رہیا، لیکن مڑ وی ووٹ جیہڑے نا عوام توں پچھیا تاں اوہناں کہیا جی ووٹ پی ٹی I نوں اسی دینا، ووٹ عمران خان دا ہے ہر طرف۔ ناظرین، ایہہ ریلی پہلے جیہڑی گزری ہے نون لیگ دی آہی، ہن ایہہ ریلی جیہڑی ہے پیپلز پارٹی دی ہے جناب۔ اک کراس وجیا جیویں ٹریناں the cross وجدا آپس وچ۔ تے اک چیز دی سمجھ نہیں آندی، کل تک تے جناب بالکل ہی اکٹھے رہے نیں، دوست سن اک دوجے دے، اج جناب اک دوجے دے ویری بن گئے نیں۔ ایہہ کدی کہندا جی ایہہ خونی الیکشن کرانا چاہندا جی عطا تارڑ، کدی کوئی گل کردے نیں، کوئی سمجھ نہیں آندی ایہناں لوکاں دی۔ ایہہ ریلی جناب تیار ہو چکی ہے تے سامنے جناب بلاول بھٹو زرداری دے بینر لگے ہوئے نیں۔ ایہہ اوہناں دا دفتر ہے۔ ایتھے کوئی عوام نوں نا بریانی شریانی کھوائی ہے، عوام بریانی کھادی ہے جناب، تے دعاواں دے کے جا رہے سن تے ووٹ اوہناں کہیا جی اسی عمران خان نوں ہی دینا ہے۔ ناظرین، اج کمپین دا آخری دن ہے۔ رات 12 وجے کمپین ختم ہو جائے گی۔ اس توں بعد کوئی سیاسی کینڈیڈیٹ کوئی اپنی کمپین نہیں کر سکدا، نہ کوئی ریلی، نہ جلسہ، نہ جلوس، بالکل ختم ہو جائے گی۔ الیکشن کمیشن نے کہہ دتا جیہڑا کوئی قانون دی خلاف ورزی کرے گا، اوہدے خلاف ایکشن ہوئے گا۔ تے ناظرین، ایہہ مناظر نیں جناب پیپلز پارٹی دی ریلی دے۔ ایہہ ہمدرد چوک دے نال نیں بالکل ہی۔ فیصل میر ایتھوں دے ایم پی اے دے امیدوار نیں تے جیہڑے نیں بلاول بھٹو زرداری، اوہ ایم این اے دے امیدوار نیں۔ تے لیکن مقابلہ بڑا جیہڑا تناں کینڈیڈیٹاں دا ٹف ہے جیہڑے ایم این اے دی سیٹ تے نیں۔ ملک ظہیر عباس کھوکھر جیہڑے نیں، اوہ وی بڑے دھڑلے والے کینڈیڈیٹ نیں۔ کمپین اوہناں دی نہیں ہے، ڈور ٹو ڈور تک کر رہے نیں، لیکن اوہ اندرون کھاتے دے وچ اگر اوہ کمپین کردے نیں تاں اوہناں دی پکڑ دھکڑ شروع ہو جاندی ہے۔ ایہناں واسطے جناب سارا کھلا ماحول ہے۔ ایہہ جیہڑے سامنے بھائی گڈی تے بیٹھے نیں، پہلے ایم این اے دا الیکشن ایتھوں لڑے نیں، ایہناں تقریباً کوئی 20 توں 25 ہزار ووٹ حاصل کیتے ایسے حلقے دے وچوں۔ اوہناں دا ناں باقی ناظرین، ایہہ عوام اے ساری، ریلی بالکل تیار اے ایس ٹائم۔ جیئے بھٹو دے نعرے لگ رہے نیں جی۔ بالکل، بھٹو تے اک لیڈر آہی، بہت عظیم لیڈر آہی، جس دے بارے اسیں سوچ ای نئیں سکدے۔ خوددار لیڈر آہی اوہ وی۔ لیکن ہن ناظرین جیہڑے اگے آ رہے نا، بلاول بھٹو زرداری اوتھوں تک نئیں پہنچ سکدے اسیں۔ میرا خیال اے بینظیر بھٹو شہید دے بیٹے تے ہن، سلام اے اوہناں نوں، لیکن بینظیر بھٹو شہید نوں اسیں سلام کرنے آں کیونکہ بہت اچھی لیڈر سی اوہ۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ لیکن ایہہ جیہڑے نیں اوتھے نئیں پہنچ سکدے کیونکہ بلاول بھٹو زرداری اوتھوں تک پہنچدا جے ٹائم لگے گا ایہناں نوں۔ ایس ٹائم پاکستان دے وچ جناب سب توں زیادہ جیہڑا دھڑلے والے جیہڑے نیں، سمجھو دھڑلے والے جنہاں سدیا جاندا یا زیادہ مضبوط کینڈیڈیٹ نیں، اوہ جناب ایس ٹائم عمران خان نیں۔ جناب ایس ٹائم وزیر اعظم دے امیدوار تاں ختم ہو گئے نیں کیونکہ اوہناں تے پابندیاں لگ گئیاں نیں، لیکن اوہناں دی پارٹی سٹرانگ جا رہی اے۔ پارٹی دی کمپین وی کوئی نئیں، لیکن مڑ وی جناب لوک جیہڑا نا ووٹ کہندے نیں جی اسیں عمران خان نوں دینا اے۔ لوک کہندے نیں جی بریانی ایہناں کول کھانی اے، پیسے ایہناں کول لینے تے ووٹ جیہڑے نیں عمران خان نوں دینے نیں۔ ایہہ ہن کل دا دن اے جناب، پرسوں پتہ چل جائے گا کیہنوں ووٹ ملدے نیں، کون جتدا اے تے کون بازی لے جاندا اے، کیونکہ ہن جیہڑے نا اج دا دن اے، کمپین ختم ہو جائے گی۔ کمپین ختم ہون توں بعد جناب والا اگے جیہڑے حالات نیں، اوہ کل دا دن اے، رات 12 وجے تک ایہہ کمپین کینڈیڈیٹ سارے کر سکدے نیں۔ اس توں بعد ایہہ کمپین ختم ہو جائے گی۔ اس توں بعد پتہ چلے گا جناب کیہڑا جتدا اے تے کیہڑا ہردا اے۔ ایہہ جیہڑا حلقہ اے، اس دے وچ جناب ایہہ تناں امیدوار جیہڑے نیں، امیدوار نیں، کینڈیڈیٹ تنوں ای بڑے سٹرانگ نیں۔ عطا تارڑ وی بڑا سٹرانگ اے، بلاول بھٹو بڑا سٹرانگ جا رہیا اے۔ اس توں بعد جیہڑے نیں اپنا ملک ظہیر عباس کھوکھر، اوہناں دے وی بڑا دھڑلے دا عروج اے اوہناں تے وی، لیکن اوہناں دی کمپین نئیں اے، لیکن اوہناں دے چانس ہن جتن دے۔ اوہناں دے وی کافی جیہڑا نا اوہناں دے چانس ہن ایس ٹائم جتن دے۔ عوام جیہڑی اوہ پی ٹی I نوں تہانوں پتہ پسند کردے نیں لوک، ہر طرف پی ٹی I دا جناب ایس ٹائم ڈنکا وج رہیا اے پورے پاکستان وچ۔ جتنی ینگ جنریشن اے سارے جناب اوہ عمران خان نوں پسند کردے نیں۔ بلاول بھٹو وی ایس ٹائم اپنی بڑی اچھی کمپین کر رہیا اے، لیکن ناظرین، اتنی کمپین ہون دے باوجود، اتنی سہولتاں، سرکاری مشینری ملن دے باوجود سٹرانگ جیہڑے نیں اوہ عمران خان دے کینڈیڈیٹ نیں۔ ناظرین، میری ہر دفعہ گزارش ہوندی اے جناب، میرے چینل نوں لائک کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو، چینل سبسکرائب لازماً کیتا کرو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔ ناظرین، ایہہ ریلی جا رہی اے تے اگے وی جو ہو سکیا تے مناظر میں تہانوں انشاءاللہ ریلی دے وکھاواں گا، ریلی کتھوں تک جاندی اے۔ پاکستان زندہ باد۔